صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ سبحان اللہ، لکھاں بسم اللہ، لکھ شکر کراں تسی آگے ہو، تشریف رکھو سکدا جڑے، ہاتھ پیر چما تسی آگے ہو، اور تواڈی دید مٹھی ساڈی عید مٹھی، قربان وجا تسی آگئے ہووے مجرم تے بھی رب راضی، میں نیاز وڈا تسی آگئے خالی نہ موڑی۔ قبلہ ڈاکٹر صاحب آپ دی فرمائش ہے، خالی نہ موڑی ہوتے بعد سایہ، جگ چھڑ کے سارا تیرے در تے آیا، جگ چھڑ کے سارا تیرے در تے آیا، تیرے منگتیاں دا رتبہ کمال، کوئی ویسے کوئی بلال، کوئی ویسے کوئی بلال، شایاں تو اد کے یا رسول اللہ، شایاں تو اد کے تیری آگ دایا، جگ چھڑ کے سارا تیرے در تے آیا، جگ چھڑ کے سارا تیرے در تے آیا۔ تو جانی رب دا حبیب، دکھیاں بیماراں دے دل دا طبیب، رب دا تو جانی رب دا حبیب، دکھیاں بیماراں دے دل دا طبیب، اور توجہ دیدار تیرا یا رسول اللہ، دیدار تیرا ساڈے آگ آیا، جگ چھڑ کے سارا تیرے در تے آیا، آیا جگ چھڑ کے سارا تیرے در تے آیا، در تو سانو ظفر نہیں مگیدا، جے تو نہ منی وے رب نے منیدا، ہر در تو سانو ظفر نہیں مگیدا، جے تو نہ منی وے رب نے منیدا، ہن معاف کر جا بڑی دور ہویا، ہن معاف کر جا
جگ چھڑ کے سارا او تیرے در تے آیا خالے نہ موڑی او جگ چھڑ کے سارا او تیرے در تے آیا